إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما اللهم اجعلنا مباركا أينما كنا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا نساء النبي لستن كأحد من النساء إن اتقيتن فلا تخضعن بالقول فيطمع الذي في قلبه مرض وقلن قولا معروفا وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى وأقمنا الصلاة وآتينا الزكاة وأطعنا الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم أو كما قال الله تعالى في مقام آخر قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى حق سچ دی کرنی گل یارو جھوٹا لفظ زبان چوں کڈنا نہیں یاری دانی دلوں حضور دے نال لاکے پیار دا بوٹا وڈنا نہیں تے جو منگنا ہے رب کون منگنا ہے جو منگنا ہے رب کون منگنا ہے پلا غیر دے اگے اڈنا نہیں دنیا رس دیے چاگے رس جائے در رب کریم دا چھڑنا نہیں ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص
درود و سلام سیدنا و امامنا امام کل فخر الرسل نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زیوکار معزز سامعین و سامعات، اللہ تعالیٰ دا بے حد شکر ہے کہ اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نل ایک مرتبہ پھر رمضان مبارک دیاں برکتاں رحمتاں سعادتاں سمیٹن دی سانو توفیق عطا فرمائی۔ میری دعا ہے اللہ تعالیٰ ساڈا ساریاں دا مل بیٹھنا احباب دا اس عظیم و شان پروگرام دا کانفرنس دا اہتمام انتظام فرمانا اپنی بارگاہ دندر قبول و منظور فرما کے ساڑھے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بنائے۔ مسجد امام خطیب محترم جناب حکیم ثناء اللہ ثاقب صاحب حفظہ اللہ اور محترم جناب چودھری عبدالغفار صاحب حفظہ اللہ اور دیگر معزز محترم نمازی حضرات جماعتی احباب اہل محلہ جنہ اج دے پروگرام نو ترتیب دیتا، اللہ تعالیٰ سب تے اپنیاں خاص رحمتاں برکتاں دا نزول فرمائے۔ اسٹیج دی زینت علاقہ بھر دے معزز محترم علماء کرام محترم جناب مولانا عبداللہ فاروق صاحب، محترم جناب شیخ سلیم الرحمن صاحب حفظہ اللہ، حاجی عبدالغفار صاحب تشریف فرمانے، اسی طرح مولانا عبدالواحد دانے صاحب، دیگر علاقہ بھر دے علماء کرام، اللہ تعالیٰ سب دی حاضری اپنی بارگاہ دندر شرف قبولیت دن نوازے۔ انشاءاللہ میری گفتگو دے متصل بعد خطیب پاکستان شیر اسلام حضرت مولانا حافظ محمد یوسف سروری صاحب حافظہ اللہ، انہوں دا بڑا جاندار شاندار خطاب عام ہونے والا ہے۔ میں اپنے وقت دے اندر تساں احباب دے سامنے جو گزارشات کرنا چاہنا بڑی توجہ دے نال بڑی محبت دے نال چند باتاں سماعت فرمانا۔ اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر اعلان فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ، فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کہہ دیجئے اگر تسی چاہتے ہو کہ اللہ تعالیٰ تواڈے نال پیار کرے پھر فاتبعونی میری پیروی کرو یحببکم اللہ، اللہ تواڈے نال محبت کرے گا۔ مطلب نبی پاک علیہ الصلوۃ والسلام دی اتباع، آپ دی عقیدت، آپ دے احترام اور آپ دی محبت دے اندر زندگی بسر کرنی۔ جس بات تو نبی پاک نے نفرت کیتی ہے اس بات تو نفرت کرنی، جہدے نال نبی پاک علیہ الصلوۃ والسلام نے محبت کیتی ہے او دے نال محبت کرنی۔ اور اللہ تعالیٰ نے اپنے قرآن پاک دے اندر اس بات دا اعلان فرمایا، بڑی توجہ دے نال بڑی محبت دے نال چند باتاں انشاءاللہ تواڈے سامنے رکھنا چاہنا، توجہ دے نال سماعت فرمانا۔ اے رپیٹنگ کٹا دیو دی کام کر دو، ریپیٹنگ سیٹی بھی ختم کرو، پھر انشاءاللہ مزہ آئے گا۔ تھوڑا جا ڈبا ادھر رمو کرو گے آواز ٹھیک ہو جائے گی۔ اے پکھا بھی بند کر دو ایک سائڈ دا، اے پکھا بند کر دو، انشاءاللہ آواز ٹھیک ہو جائے گی۔ آئیے توجہ کرنا، اللہ دا قرآن بڑے پیار نال سماعت فرمانا۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ، میں کہنا سپیکر نے کہ تہاڈا بڑا ٹائم خراب کر دیتا ہے، ضائع نہ ہوئے، بلا تمہید گل شروع کریے۔ نبی پاک دا نام آئے، درود پاک دی چھال آئے، پتہ لگے مسجد اندر نبی پاک دے نوکر غلام کٹھے ہوئے نے۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا، فرمایا قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى، فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر 337 مقامات دے لفظ کل دا استعمال فرمائے۔ جتے بھی لفظ کل آئے اللہ تعالیٰ نے مخاطب نبی پاک دی ذات پاک نو فرمائے۔ جتے بھی لفظ کل آئے اتھے اللہ تعالیٰ نے کوئی نہ کوئی اہم مسئلہ سمجھائے۔ ایتھے بھی اللہ تعالیٰ نے لفظ کل دا استعمال فرمایا، فرمایا قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى،
اللہ علیہ وسلم مخاطب اللہ تعالی نبی پاک نی ذات پاک نو کیتا ہے میرا دل کردا ہے پہلے تانوں میں جگاواں تے پھر تانوں تقریر سناواں جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے مدنی دے میٹھے میٹھے بول او میرے مدنی دے میٹھے میٹھے بول میرے مدنی دے میٹھے میٹھے بول دل دے کنا وچ رس جاندے بول میرے مدنی دے میٹھے میٹھے بول میرے مدنی دے میٹھے میٹھے بول آقا دیاں قدماں تے چلنا ضروری ہے آقا دیاں قدماں تے چلنا ضروری ہے کوئی منے یا نہ منے ساڑی ایک مجبوری ہے مینو امتی دے دار تے نہ رول مینو امتی دے دار تے نہ رول میرے مدنی دے میٹھے میٹھے بول رحمو بنال کو سبحان اللہ او میرے مدنی دے میٹھے میٹھے بول تسی بولو نا میرے مدنی دے میٹھے میٹھے نا میرے مدنی دے میٹھے میٹھے بول تسی بول کے بکھاؤ ذرا میرے مدنی دے میٹھے میٹھے او میرے مدنی دے میٹھے میٹھے بول میرے مدنی دے میٹھے میٹھے بول دل دے کنا وچ رسیو کول میرے مدنی دے میٹھے میٹھے بول سونا جدوں بولے قرآن بن جاندا ہے جگ لئی دلیل برہان بن جاندا ہے سونا جدوں بولے قرآن بن جاندا ہے جگ لئی دلیل برہان بن جاندا ہے آ کے رب دے قرآن نو تو کھولے آ کے رب دے قرآن نو تو کھول میرے مدنی دے میٹھے میٹھے بول اللہ تعالی نے قرآن پاک نازل فرمایا قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربی فرمایا سونیا کہہ دیجئے میں تواڈے کولوں کسے قسم دی کسے مزدوری دا سوال نہیں کردا کسے قسم دا کوئی تقاضا نہیں کردا کسے درہم و دینار دا تواڈے کولوں تقاضا نہیں کردا لا اسألکم علیہ اجرا اس دے پیچھے کیا گئے اللہ کہنا چاہندے نے سونے اپنے امتیاں نو دس دے اپنے صحابیاں نو دس دے اپنے قیامت تک آن والے امتیاں نو میرا اعلان سنا دے لا اسألکم علیہ اجرا میں اللہ دی توحید دا اعلان سنایا رب تک رب دا پیغام حق تواڈے تک پہنچایا گلی گلی دے اندر جا کے لا الہ الا اللہ دے ترانے الاپے اے دے بدلے دے اندر پتھر مارے گئے تکلیفاں دتیاں گئیاں دکھ دتے گئے وطنوں بے وطن ہونا پیا ہجرت کرنی پئی بیٹیاں دی دکھ تکلیفاں طلاقاں برداشت کیتیاں کیڑا دکھ ہے جڑا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے امت دی خاطر برداشت نہیں کیتا راتاں اٹھ اٹھ کر کے نبی پاک نے امت واسطے بخش دیاں دعاواں منگیاں اللہ فرماندے نے سونیا کہہ دیجئے جو کچھ بھی میں کیتا لا اسألکم علیہ اجرا لا اسألکم علیہ اجرا دے بدلے دے اندر میں تواڈے کولوں میرے امتیوں کسی چیز دا تقاضا نہیں کردا بس اللہ دے کہن تے ایک گل دا میرے پیغمبر نے تقاضا فرمائے الا المودۃ فی القربی فرمایا میرے قریبیاں دی عزت کرنی ہے میرے رشتہ داراں دا خیال کرنا
ہے، میرے قریبیاں دی عزت کرنی ہے، میرے اہل بیت دا احترام کرنا ہے۔ سادہ ترجمہ عام فہم پنجابی ترجمہ الا المودۃ فی القربى، نبی پاک علیہ السلام دی خدیجہ دا احترام کرنے، نبی پاک دی زہدہ دا احترام کرنے، میرے پیغمبر دی عائشہ دا احترام کرنے، نبی پاک دی حفصہ دا احترام کرنے، نبی پاک دی زینب بنت خزیمہ دا احترام کرنے، میرے پیغمبر دی زینب بنت جاش دا احترام کرنے، نبی پاک دی ریحانہ دا احترام کرنے، میرے پیغمبر دی میمونہ دا احترام کرنے، میرے پیغمبر دی ام حبیبہ دا احترام کرنے، میرے پیغمبر دی ام سلمہ دا احترام کرنے، نبی پاک دی جوہریہ دا احترام کرنے، آل گرد 11 یا 13 نبی پاک دیاں بیویاں ساریاں دا احترام کرنے، 4 میرے پیغمبر دیاں بیٹیاں سیدہ زینب انہاں دا احترام کرنے، سیدہ ام کلثوم انہاں دا احترام کرنے، سیدہ رقیہ انہاں دا احترام کرنے، سیدہ فاطمہ انہاں دا احترام کرنے، 3 میرے پیغمبر دے بیٹے سیدنا حضرت قاسم انہاں دا احترام کرنے، میرے پیغمبر علیہ السلام دا دوسرا بیٹا جنہوں طیب طاہر بھی کیا جاندہ ہے، عبداللہ بھی کیا جاندہ ہے، تو دا احترام کرنے، میرے پیغمبر دا تیسرا بیٹا ابراہیم دا احترام کرنے، نبی پاک دے تمام نواسیاں دا احترام کرنے، نبی پاک دیاں تمام نواسیاں دا احترام کرنے، میرے پیغمبر دے 3 دماد سیدنا حضرت ابو العاص سب تو بڑے انہاں دا احترام کرنے، نبی پاک علیہ السلام دے 2 دماد سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ انہاں دا احترام کرنے، میرے پیغمبر دے دماد سیدنا علی دا احترام کرنے، آل جعفر دا احترام کرنے، آل عباس دا احترام کرنے، آل عقیل دا احترام کرنے، آل علی دا احترام کرنے، کیوں وجہ کیا کہ اللہ اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى۔ اعلان اللہ تعالیٰ نے اپنے پیغمبر کو قرآن پاک نازل کر کے کروائے، تو یاد رکھے آج سمنا بادیوں نصار کلونی فیصلہ بات دندران والے ہو، میں نو اللہ دی قسمیں جس دل جندر نبی پاک دے رشتے داران دا خیال کوئی نہیں، وہ دنال وڈا بیمان کوئی نہیں، وہ دنال وڈا بد نصیب کوئی نہیں، وہ دنال وڈا بد بخت کوئی نہیں، بڑا کے آگے نبی دا سارا گھرانا ہی پاکے، میرے پیغمبر دا سارا گھرانا ہی پاکے، میرے پیغمبر دا سارا خاندان ہی پاکے۔ کتھے لکھے آئے اللہ دا قرآن اعلان کرے، فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ فرمایا اللہ نے ارادہ کر لے نبی دے اہل بیت کو پاک کر دیتا جائے، پاک کرنا کمال دا پاک کرنا۔ اور میں تواڈے کولوں پوچھنا چاہنا وا جس کام دا رب ارادہ کر لیندا ہے او کام ہو جاندا ہے، ایدا مطلب ہے میرے پیغمبر دا گھرانا سارے دا سارا، نبی پاک دا اس دا گھرانا سارے دا سارا، کوئی زبان خاموش نہ رہے، گواہی پہ جائے سمنا بادی سارے نبی پاک دے گھرانے نال پیار کرنے والے، نبی پاک دا گھرانا سارے دا سارا، میرے پیغمبر دیاں 13 یا 11 بیویاں ساریاں، نبی پاک دیاں 4 بیٹیاں ساریاں، میرے پیغمبر دے 3 بیٹے سارے، نبی پاک دے 3 دماد تینوں، میرے پیغمبر دے آل جعفر سارے پاک، آل عباس سارے پاک، آل عقیل سارے پاک، آل علی سارے پاک، کیونکہ قرآن دا فیصلہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ مولوی کو پیر کو شیخ الحدیث بہت بڑا نام ہے، وہ صحابی کو اللہ دا ولی ہے، ہر بندے واسطے حکم گناہ دے نیڑے نہیں جانا، تے جدو نبی پاک دے گھر دی باری آئی اللہ نے گناہ نو کہہ چھڑے محمد دے ویڑے نہیں جانا۔
اللہ اکبر انما یریداللہ لیذھبعنکم الرجس اہل البیت میرے پیغمبر دا سارا گھرانہ ہی پاک ہے مینوں اللہ دی قسم ایک ایک فرد دا ذکر کراں گھنٹوں درکار نے کیونکہ اج دا جڑا دن گزریا 17 رمضان دا دن گزریا تے اج دے دن دے اندر میں اپنی ماں دا تذکرہ کرنا چاہنا وا اما عائشہ دا تذکرہ کرنا چاہنا بولو رضی اللہ تعالی عنہا کون ایشا تجیبات گرا کون ایشا فقیہ امت حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا کون ایشا جنہ دے بارے قرآن کہندا یا نساء النبی لستن کاغت من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول ویطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیۃ الاولی واقمن الصلاۃ وآتین الزکاۃ انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا او سبحان اللہ کیوں بھی شروع کراں ماں او ماں عائشہ دے روحانی بیٹے بیٹھے ہو سناواں سیرت امی عائشہ رضی اللہ تعالی عنہا توجہ کرنا غور کرنا بڑا لمبا موضوع ہے انشاءاللہ میں کوشش کراں گا کوئی اختصار دینا چند باتاں تواڈے سامنے رکھ جاواں توجہ کرنا حبیب کریم یا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالی نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل کر کے ماں عائشہ تے نبی پاک دیاں دیگر ازواج مطہرات دی عظمت نو بیان فرمایا فرمایا یا نساء النبی یا نساء النبی لستن کاغت من النساء اے نبی دیو بیویوں تواڈا مقام عام عورتاں جیسا نہیں تواڈی عزت عام عورتاں جیسی نہیں تواڈا شان عام عورتاں جیسا نہیں اللہ جی کی مقام ہے نثار قرونی والے سوال کر دے نے کی مقام ہے نبی پاک دیاں بیویاں دا اللہ فرماتے نے النبیوں اولا بالمؤمنین من انفسہم وازواجہم امہاتہم فرمایا ساڈا نبی مومناں نو جان تو زیادہ عزیز ہے تے نبی پاک دیاں بیویاں مومناں دیاں ایک بدبخت کہندا میں ماں عائشہ نو ماں نہیں مندا میں کہنا ماں ٹھیک ہے ماں عائشہ ماں مومناں دی ہے جڑا ماں نہیں مندا تے میں اونوں مومن نہیں ماندا ماں عائشہ مومنہ دی ماں النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہم امہاتہم فرمایا نبی دیاں بیویاں مومنہ دیاں ماں نے اللہ فرماتے ہیں یا نساء النبی لستن کاغت من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول ویطمع الذی فی قلبہ مرض وَقُلْنَ قَوْلًا مَعْرُوفًا فرمایا ہے نبی دیوں بیویوں جنہوں کسے غیر محرم دے نال گل کرنی ہے دھیان نال گل کرنی ہے احتیاط نال گل کرنی ہے نرم لہجہ اختیار نہیں کرنا اللہ جی گل کی ہے ادھر ویکھیا جے میرے دوستوں میں ایک گل سمجھانا چاہنا وا اللہ تعالی نبی پاک دیاں بیویاں دی تربیت قرآن پاک نازل کر کے فرما رہے ہیں وجہ کی اللہ فرماتے ہیں فَيَطْمَعَ الَّذِي فِي قَلْبِهِ مَرَضٌ فَيَطْمَعَ الَّذِي فِي قَلْبِهِ
قلبہ مرض وقلن قولا معروفا فرمایا سی اے بھی برداشت نہیں کر دے تواڈی زبان وچوں کوئی جملہ سن کے تواڈے دل دے اندر تواڈے بارے اپنے دل دے اندر کو برا خیال بھی لے آئے اللہ تے اے بھی گوارا نہیں کردا نبی پاک دیاں بیویاں دے بارے کو دل دے اندر برا خیال بھی لے کے آئے اللہ اکبر اللہ تے جڑا ماں عائشہ دے بارے بکواس کر دے جڑا ماں عائشہ تے تبرہ کر دے کل قیامت والے دن رب دی بارگاہ دے اندر کس منہ دے نال جائے گا اوے نبی پاک دیاں بیویاں دے بارے دل دے اندر برا خیال لے آنا وی رب نو چنگا نہیں لگدا تے گاڑیاں رب کیویں برداشت کرے گا کل قیامت والے دن رب دی بارگاہ دے اندر کیڑا منہ لے کے جائے گا کون ماں عائشہ انہاں ہستیاں دے اندر شامل ماں عائشہ جنہاں دے بارے قرآن کہندا ہے انما یرید اللہ یذہب عنکم الرجس اہل البیت انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا جنہاں نوں اللہ نے طہارت دے سرٹیفکیٹ دتے نے ماں عائشہ انہاں دے اندر شامل نے کون ماں عائشہ میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام فرماندے نے عائشہ میرا تیرا نکاح ہون تو پہلا جبریل کئی باری ایک جناب رومال لے کے آیا جنت دا رومال لے کے آیا اللہ اکبر اس رومال دے اندر کی اللہ نبی پاک دی حدیث دا مفہوم ہے آپ دسنا چاہتے ہیں عائشہ جبریل کدی میرے کول آیا سورہ بقرہ لے کے آیا کدی میرے کول آیا سورہ آل عمران لے کے آیا کدی میرے کول آیا سورہ مریم لے کے آیا کدی میرے کول آیا سورہ کوثر لے کے آیا کدی میرے کول آیا سورہ اخلاص لے کے آیا تے عائشہ کئی باری جبریل میرے کول آیا تیری صورت لے کے آیا تیری صورت لے کے آیا این ریشمی رومال کھولے تے جبریل کہندے نے سونیا غازی زوجتک فی الدنیا والآخرہ فرمایا سونیا عائشہ دنیا تے بھی تواڈی بیوی ہے جنت دے اندر بھی تواڈی بیوی ہے میرے برادر میرے محترم توجہ کر دیاں جانا غور کر دیاں جانا کون ماں عائشہ رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام تشریف فرما اینڈ قریب ہی میرے پیغمبر دے اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیٹھیاں نے تے حضرت جبریل امین آ گئے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے یا عائشہ ھذا جبریل یا عائشہ ھذا جبریل عائشہ میرے کوڑے جبریل آ کے بیٹھا ہے تے تینو رب دا سلام کہندا پیا ہے عائشہ جبریل آ کے بیٹھا ہے تے تیرے تے سلام پڑھدا پیا ہے عائشہ جبریل آ کے بیٹھے تینو رب دا سلام کہندا پیا ہے اللہ کون ماں عائشہ رضی اللہ تعالی عنہا اللہ دی قسم میں ڈیٹیل نال بیان کرا مینوں کو 2-2.5 گھنٹے درکار انشاءاللہ آن والا خطبہ جمعہ تفصیلاً مدن پورے دے اندر اسی موضوع تے بیان پڑھاواں گا لیکن میں تواڈے سامنے اختصار نال چند باتاں سم رکھنا چاہنا وا کون ماں عائشہ جنہاں نوں میرے پیغمبر دا خرم ملیا جنہاں نوں میرے پیغمبر دا بستر ملیا جڑیاں میرے پیغمبر دے عقد دے اندر آئیاں ماں عائشہ میرے پیغمبر دے نکاح دے اندر آئیاں کائنات دے لوگوں آج کسی عورت دا خامد قاری قرآن ہوئے تے اپنی عزت ناز کر دیئے اپنی ذات ناز کر دیئے آج کسی عورت دا خامد شیخ الحدیث ہوئے عالم دین ہوئے وہ اپنی عزت ناز کر دیئے اپنے مقام تے ناز کر دیئے میں قربان جاواں ماں عائشہ نو جڑا بابا ملیے وہ سارے صحابیاں دا سردار ہے جڑا خامد ملے ساری کائنات دا سردار ہے اللہ اکبر اللہ عائشہ دے بابے دی عظمت دے بارے بھی قرآن کہندے وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى الَّذِي يُؤْتِي مَالَهُ يَتَزَكَّى وَمَا لِأَحَدٍ عِندَهُ مِن نِّعْمَةٍ تُجْزَىٰ إِلَّا ابْتِغَاءَ وجه ربه الأعلى ولسوف
यरज़ा ऐशा दबा अल्लाह अकबर लायशा दा बाबा सिद्दीक़ अकबर ओ जिंदी यारी दा पहला नंबर जेड़ा अज भी रोज़ दे अंदर जिंदी यारी दा पहला नंबर जेड़ा अज भी रोज़ दे अंदर मेरे नबी दा प्यारा अबू बकर जग मन गया सारा अबू बकर जग मन गया सारा जग मन गया सारा हर जुबान ते नबी पाक दे यारे गार दा नाम आना चाहिए जग मन गया सारा ओए कोई इमरान दे नाम ते बोल दे कोई नवाज शरीफ दे नाम ते बोल दे कोई जरदारी दे नाम ते बोल दे मैनू अल्लाह दी कसम जब तक इस कायनात दे अंदर अहले हदीस दा बच्चा बच्चा बनते वकीले सहाबा खतीबे शिया हजरत कारी अब्दुल हफीज फैसलाबादी रहमहुल्लाह दे फरजांदी फरांग रूहानी फरजंद जिंदा ने मां ऐशा दी इज्जत ते अजमत वास्ते बोलते रवांगे खुल के बोलते रवांगे अलल ऐलान बोलते रवांगे डंडके दी चोट बोलते रवांगे इंशाअल्लाह। अब बोलोगे जिंदाबाद अल्लाहु अकबर। आइए तो जो करना कार करना मेरे भाई अम्मी ऐशा दी इज्जत अजमत वास्ते खड़े हो दिफा करने वास्ते तैयार हो मां ऐशा ते बाबा दी असमत वास्ते मैदाना दे निकल वास्ते तैयार हो। अल्लाह को अकबर इत्थे सियासी माहौल इस कदर गर्म हो गए कोई इमरान दे नारे लैके बाजार के अंदर है कोई नवाज शरीफ के नारे लैके बाजार के अंदर है कोई जरदारी के नारे लैके बाजार के अंदर है लेकिन अहले हदीस इंशाअल्लाह सुम्मा इंशाअल्लाह हजरत सिद्दीक दी सदाकत वास्ते फारूक दी अदालत वास्ते उस्मान दे हया वास्ते अली दी जुर्रत वास्ते अमीर माविया दी सियासत वास्ते अम्मी ऐशा दे दुपट्टे वास्ते खड़ा रहेगा और अपनी जान का नजराना पेश कर सकने लेकिन ना सहाबा की इज्जत कोई आँचान देवांगे ना नबी पाक दे अहले बैत की इज्जत को आँचान देवांगे इंशाअल्लाह। अल्लाह को अकबर ओ जिंदी यारी दा पहला नंबर जेड़ा अज भी रोज दे अंदर मेरे नबी दा प्यारा अबू बकर जग मन गया सारा जग मन गया सारा। अल्लाह दी कसम मेरे सीने ठंड उदों पैनी जो सारे नबी पाक दे यारे गार दा नाम लेना जग मन गया सारा जग मन गया सारा अबू बकर जिस दम मेरे नबी दा दुश्मन ए जमाना का उस वेले आका दा अबू बकर दीवाना जिस दम मेरे नबी दा दुश्मन ए जमाना का उस वेले आका दा अबू बकर दीवाना। अल्लाह चुन के यार नु यार दिता अल्लाह चुन के यार नु यार दिता नाले तोड़ दा पहरेदार दिता मेरे नबी दा प्यारा अबू बकर जग मन गया सारा जग मन गया सारा अबू बकर। अल्लाह मैं सदके जावा मां ऐशा दे बाबा जेड़े सारे सहाबा दे सरदार बने अल्लाह को अकबर ते मां ऐशा दे शाहर जिन्हां दे बारे कुरान कहंदा है कुलिया अय्युहन्नास इन्नी रसूलुल्लाह इलैकुम जमीआ
قسمت دی گل ہے، مقدر دی بات ہے، عظمت دی بات ہے، یہ بڑے کرم کے گئے فیصلے، یہ بڑے نصیب کی بات ہے۔ سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہا دے نصیب جنہ دے مقدران دے اندر میرے پیغمبر دا غرم آیا، میرے پیغمبر دا بستر آیا کہ اللہ دی قسم ساری کائنات تو ود کے ماں عائشہ نے میرے پیغمبر نال محبتاں کیتیاں نے، میرے پیغمبر نال پیار کیتا ہے۔ اللہ اکبر، ایک موقع آیا رحمت کائنات علیہ السلام نو اللہ تعالیٰ نے بڑے سارے غزوات دے اندر فتوحات عطا فرمائیاں، اینے کر کے کبھگ سی مدینے دے اندر اے جڑے مہاجر لوگ سن، نبی پاک دے مہاجر صحابہ سن، یہ سارا کچھ اپنا قربان کر کے آ گئے سن، انہاں کول کچھ بھی کوئی نہیں سی، اور اللہ تعالیٰ نے جہاد دی برکت دے نال نبی پاک دے صحابہ نو مالو مال کر دیتا ہے۔ اینے کر کے مدینے دے او گھر جنہ گھراں دے اندر کھان نو کچھ نہیں سی لبدا، انہاں گھراں دے اندر درہم دینار تے سونا چاندی تے دولت آ گئیاں نے۔ ایک دن نبی پاک علیہ السلام دی ازواج مطہرات کٹیاں ہو کے آ گئیاں، سونیا سانوں بھی کچھ دنیا دی دولت چاہیے، سانوں بھی کچھ دنیا دا مال و زر چاہیے۔ میرے پیغمبر علیہ السلام میں بات چنگی نہیں لگی، کیونکہ میرے پیغمبر فرمایا کر دے سن مینوں ایک ڈنگ دی مل جے تے میں کھا لواں تے اللہ دا شکریہ ادا کر لواں، تے جدوں نہ ملے میں صبر کر کے اللہ نو راضی کر لواں۔ میرے پیغمبر دیاں بیویاں نے تقاضا کر دیتا ہے، تے نبی پاک نے اعلان کر دیتا ہے میں ایک مہینے تک گھر نہیں آواں گا تے تواڈے گل کوئی نہیں کراں گا۔ اللہ واقعہ بڑا لمبا ہے لیکن اختصار نال بیان کرنا چاہنا ہے، کر کے رحمت کائنات علیہ السلام تے اللہ تعالی نے قرآن پاک نازل فرمایا، 29 دن گزرے نے اللہ دا قرآن آ گیا۔ اللہ فرماتے ہیں یا ایھا النبی ان کنتن تردن الحیات الدنیا وزینتہا فتعالینا امتعکن واسرحکن سراحا جمیلا وان کنتن تردن اللہ ورسولا والدار الاخرہ وان اللہ اعد للمحسنات منکن اجرا عظیما۔ سونیا یہ جے کرو نا اپنیاں بیویاں نو جا کے کہہ دیو دو گلاں نے دو باتاں نے میرے وال ویکھنا توجہ کرنا، انہاں دوواں چیزاں چ ایک چیز دا انتخاب کر لو، یا دنیا دا سونا چاندی لے لو، دنیا دا مال لے لو تے طلاقاں لے لو، اپنے ماپیاں دے گھر ٹر جو۔ وَإِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ، تے اگر او پسند نہیں اللہ تے او دے رسول دی محبت اطاعت پسند ہے، پھر اللہ تعالیٰ نے تواڈے واسطے اجر عظیم دا وعدہ فرمائے۔ نبی پاک 29ویں دن اما عائشہ رضی اللہ تعالیٰ عنہا دے گھر دے اندر آئے، میرے پیغمبر دے بیک وقت 9 گزرے، 29 دنوں بعد نبی پاک سب تو پہلا کناں دے گھر دے اندر آئے؟ اما عائشہ دے گھر دے اندر نبی پاک دیاں ساریاں بیویاں میرے پیغمبر نو پیاریاں، پر اما عائشہ نبی پاک نو سب تو پیاریاں۔ اللہ اکبر، اللہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہا دے نال میرے پیغمبر دیاں محبتاں بڑیاں، میرے پیغمبر دا پیار بڑا، گل نبی پاک دے پیار دی آئی ہے۔ مینوں ایک واقعہ یاد آ گیا، میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام ایک دن تشریف فرما لے، ماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہا فرماندیاں نے میں گھر دے اندر کام پئی کرنیاں، چرخا قد دی پئیاں، میرے پیغمبر علیہ السلام گھر تشریف لے کر کے آئے میں صدقے جاواں میرے پیغمبر دے گھر دا ماحول کڈا پیارا ماحول ہے، میرے پیغمبر دے گھر دا ماحول کڈا سونا ماحول ہے۔ اج ساڈے گھراں دے اندر نبی پاک دی سیرت تے کردار نظر نہیں پئی آندی، ایکو وجہ ساڈے گھر جہنم کدے بن گئے نے۔ مینوں اللہ دی قسم ماں عائشہ رضی اللہ تعالیٰ فرماندیاں نے ساڈے گھراں دے اندر 2 مہینے تک چولیاں دے اندر اگ نہیں سی بڑھیا کر دی، لیکن پھر بھی نبی پاک دے گھراں دے اندر لڑائیاں کوئی نہیں سی ہوندیاں۔ اج ساڈے گھر
घर दे अंदर दौलतां बड़ियां ने पर रौनकां कोई नहीं। अज साडे घरां दे अंदर पैसे बड़े ने पर सुकून कोई नहीं। अज साडे घर दे अंदर चांदी ते सोना बड़ा है पर साडे घर दे अंदर सुकून कोई नहीं। वड्डा क्या गए ना बीवी अपने खामद दे हक नूं समझदी है ना खामद अपने बीवी दे हक नूं समझदे। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी ज़ादा मुहतरमा फरमांदियां ने मैं चरखा कतरियां ते नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम आकर के तशरीफ फरमा दे ते मेरे पैगंबर ने अपनी टूटी हुई जुत्ती नूं टांके लगाने शुरू कर दिते ने। अल्लाहु अकबर। इंज चरखा कतदियां मेरियां नज़रां नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे चेहरे पुरनवार ते पईयां आप दी पेशानी ते पसीने दे कतरे बने हुए ने। ओए नसार कलोनी वाले आ फैसलाबादिया मैनू रब्बे अकबर दी कसम मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नूं अल्लाह ताला ने सारी कायनात तो सोना बनाए सारी कायनात तो खूबसूरत बनाए लेकिन जो नबी पाक दी पेशानी ते पसीने दे कतरे आंदे सन मेरे पैगंबर दा हुस्न दुबाला हो जाया करदा सी। मेरे पैगंबर दी पेशानी ते पसीने दे कतरे इंज सड़दे सन जिवें आसमानां ते सितारे सड़दे ने। अल्लाहु अकबर। मेरे पैगंबर नूं रब ने बनाई एडा सोहना है मेरे पैगंबर नूं रब ने बनाई एडा प्यारा है। अल्लाह इस वास्ते मैं मुहब्बत प्यार नाल कहंदा फिरना कि सूरत जगान सोहनी सीरत कुरान लोगो गोडे चढ़ के मोहब्बत को सुभान अल्लाह। थक गए जे हैं हाले तक तो मैं माशाअल्लाह अल्लाह मोहब्बत तुहाडी कबूल फरमाए माशाअल्लाह अल्लाह जज़ा खैर अता फरमाए। मैं इन्हों बुलाना चाहना शेख साहब बड़ी मोहब्बत करते हैं अल्लाह इन्हों की जिंदगी बरकत फरमाए अल्लाह इन्हों सेहत ईमान वाली लंबी जिंदगी अता फरमाए। किसी समनाबादी ये ना कहण भी कारी साहब नारे वाले नाल लैके आए हैं जरा मोहब्बत नाल तुसीं कहो सुभान अल्लाह। अल्लाहु अकबर। मैं इंशाअल्लाह को तुहानू कुछ सुनाना चाहना मोहब्बत नाल प्यार नाल जरा तवज्जो नाल समात फरमाना अल्लाह गौर करना। सूरत जगान सोहनी सीरत कुरान लोगो फलकों फरिश्ते आए बढ़ के दरबान लोगो आमिना दा बेटा आली मोटे ते कमली काली खत्मे नबूवत वाली खत्मे नबूवत वाली रब तो वैशान पाली जिस ते दूध पढ़दा जिस ते दुरूद पढ़दा आप रहमान लोगो सूरत जगान सोहनी सीरत कुरान लोगो। अगला जुमला बड़ा कमाल जे मोहब्बत नाल समात फरमाना। रात में राज वाली सुलेमान जै तख्ता वाले रात में राज वाली सुलेमान जै तख्ता वाले सफ विच खड़ाए अल्लाह यूसुफ जै बख्ता वाले कल्ले नू मुसल्ला दे के मदनी नू मुसल्ला दे के बनाया इमाम लोगो आका नू मुसल्ला दे के बनाया इमाम लोगो सूरत जगान सोहनी। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी ज़ादा मोहतरमा फरमांदियां ने मैं नजरां उठाइयां चेहरे जनाबे चरखे तो नजरां हटाइयां ने ते नबी पाक दे चेहरे ते गाड़ दित्तियां ने जमा दित्तियां ने ते आप दे नजरां उठाइयां आप फरमांदे ने ऐसा की गल है लगातार ही वेखी जा रही है लगातार ही उदों हुंदा है जदों मियां बीवी दा आपस दे अंदर प्यार होवे जदों मियां बीवी दी आपस दे अंदर मोहब्बत होए और जदों दिल ते रिश्ते होण फिर इंज दा माहौल घर दे अंदर बनदा है। मां आयशा रज़ी अल्लाह तआला फरमांदियां ने मैं नबी
نبی پاک دا چہرہ ویکھی جا رہی ہیں تے میرے پیغمبر نے اپنی نظراں اٹھائیاں میرے ول ویکھ کے کہن لگے عائشہ کی گل لگاتار ہی ویکھی جا رہی ہے ٹک ٹکی لگا کے ویکھی جا رہی ہے عائشہ فرماندیاں نے سونیا اج مینوں ایک عربی شاعر یاد آ گیا ہے ایک عربی شاعر دے شعر یاد آ گئے نے آپ فرماندے نے عائشہ مینوں ہی تے پڑھ کے سنانا عائشہ فرماندیاں نے او میں شعر پڑھے نے انج کہہ لو نبی پاک دی عائشہ نے میرے پیغمبر دی نعت پڑھی ہے بیوی نے اپنے خامن دی ساڈے گھراں دے اندر بھی نعتاں پڑھیاں جاندیاں نے انج ہی ہے نا بیویاں خامن دیاں نعتاں پڑھدیاں نے سارے جان دے چگلیاں سارے جان دیاں غیبتاں اللہ اکبر اللہ ماں عائشہ نے میرے پیغمبر دی نعت پڑھی ماں عائشہ نے میرے پیغمبر دی او بولو ماں عائشہ نے میرے پیغمبر دی حدیث پاک کے نبی پاک دا طریقہ ہے عورت نو اپنے خامن دی تعریف کرنی چاہیے خامد نو اپنی بیوی دی تعریف کرنی چاہیے اللہ اکبر اللہ میرے پیغمبر ماں عائشہ نو راضی رکھیا کر دے ماں عائشہ میرے پیغمبر نال محبت دیاں گلاں کریا کر دیاں اس واسطے تے حبیب کبریا جناب محمد صلی اللہ بولو بولو صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام گھر آندے ماں عائشہ دے کول بیٹھ جاندے آپ فرماندے کلمینی عائشہ کلمینی عائشہ عائشہ آ میرے نال گلاں کرنا اللہ اکبر اللہ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے عائشہ کی لگاتار ویکھی جا رہی ماں عائشہ کہندیاں نے سونیا مینوں عربی دے شاعر دے شعر یاد آ گئے نے آپ نے فرمایا پڑھ کے سناؤ نا ماں عائشہ رضی اللہ تعالی نگانے اشعار پڑھے نے تے میرے پیغمبر علیہ السلام نو شعر ایڈے چنگے لگے نے نبی پاک نو اپنی نعت ایڈی پیاری لگی ہے رحمت پہ آج کئی لوگ کہندے نے بھابی نبی پاک دی نعت دے منکر نے میں کہنا بے ایمان بندے جڑا میرے پیغمبر دی نعت دا منکر ہے میں کہنا نعت پڑھنا بھی ثواب ہے نعت سننا بھی ثواب ہے نعت پڑھنا بھی ثواب ہے نعت سننا بھی ثواب ہے اللہ اکبر اللہ ماں عائشہ نے میرے پیغمبر دی مدد دے اندر چند گلاں کیتیاں نے تے نبی پاک نے اپنی جوتی رکھ دتی ہے تے رحمت کائنات ماں عائشہ وال ٹر پے نے اج رحمت کائنات نے آ کے ماں عائشہ دے سر مبارک تو پکڑ لے آئے میرے ول ویکھنا نثار کلونی والے آ نبی پاک نے ماں عائشہ دے سر تو پکڑے تے اپنے نبوت والے گونٹ حضرت عائشہ دی پیشانی تے رکھ دیتے نے میرے پیغمبر نے حضرت عائشہ نو پیشانی تو بوسا دیتے تے آپ فرماندے نے عائشہ جڑیاں تو گلاں کیتیاں نے انہاں گلاں محمد دے کلیجے دے اندر ٹھنڈا پا دتیاں نے اللہ اکبر اللہ اتنا پیار میرے پیغمبر دا ماں عائشہ رضی اللہ تعالی عنہا دے نال اج 29ویں دن نبی پاک اپنیاں باقی 9 بیویاں دے کسے گھر دے اندر نہیں گئے سب تو پہلا امی عائشہ رضی اللہ تعالی عنہا دے گھر دے اندر گئے نے آپ فرماندے نے عائشہ اللہ نے تہاڈا فیصلہ جاری کر دتا ہے تے ماں عائشہ کہندیاں نے سونیا فیصلہ بعد وچ سناں گی تسی تے قسم اٹھا کے گئے سو کہ میں مہینہ پورا گھر نہیں آواں گا 8 تے 29 دن گزرے نے واہ ماں عائشہ میں تیری محبت تو صدقے جاواں ایدا مطلب کیلنڈر دا دور نہیں سی موبائل دا دور نہیں سی تاریخاں لکھن دا دور نہیں سی اللہ اکبر اللہ ماں عائشہ نے ایک ایک دن اپنی انگلیاں دے پوریاں تے گن کے گزارے 29ویں دن آپ فرماندیاں نے سونے ہلے تک تے مہینہ کوئی نہیں ہویا 29ویں دن ہی تشریف لے آئے ہو تے میرے پیغمبر فرماندے نے عائشہ مہینہ کدی 29 دا کدی 30 دا کدی 29 دا کدی دیاں دا تے سیرت نگار لکھ دینے او مہینہ اللہ نے 29 دا ہی کر چھڑیا عربی مہینہ 29 دا اللہ میرے پیغمبر علیہ السلام فرما دینے عائشہ تو گلہ نے یا آمینہ دے لال دے انتخاب کر لو یا دنیا دے مال دے انتخاب کر لو تے اے گل کر کے نبی پاک فرما دینے عائشہ میرے وال ویکھیا دے توجہ کریا دے آپ فرما دینے عائشہ ان دوواں چیزاں دا انتخاب کرن تو پہلا ان دوواں چیزاں دے انتخاب کرم تو پہنا اپنے بابا ابو بکر نال مشورہ کر لینا
اللہ کو اکبر لا پتا سی میرے پیغمبر نو ابو بکر نو دنیا دا مال نہیں پسند آمنہ دا لال پسند ابو بکر نے دنیا قربان کر دیتی میرے پیغمبر دی جوتی تو میرے پیغمبر دے قدمات تو اوے او کو ابو بکر میرے پیغمبر نے چندے دا اعلان کیتا ہے تے گھر دا سارا مال لے آ کے میرے پیغمبر دے قدماں دے اندر رکھ دیتا ہے یا پوچھ دینا میرے صحابیوں کی لے کے آئے جے کی لے کے آئے جے کوئی کہندا سونیا میں چاندی لے کے آیا ہوں کوئی کہندا میں سونا لے کے آیا ہوں کوئی کہندا میں درہم و دینار لے کے آیا ہوں آپ فرماندے نے عمر تم کی لے کے آئے سونیا گھر دے مال دے دو حصے کیتے نے ایک حصہ تواڈے قدماں دے اندر رکھ دیتا ہے تے ایک گھر واسطے چھڈ آیا آپ فرماندے نے ابو بکر تو کی لے کے آئے میرے پیغمبر دے ابو بکر کہندے نے سونیا جو کچھ سی سب کچھ لے آ کے تواڈے قدماں دے اندر رکھ دیتا ہے ابو بکر گھر کی چھڈ کے آئے میں انہاں لوگاں نوں دعوت دینا چاہنا وا انہاں لوگاں نوں پیغام دینا چاہنا جڑے حضرت ابو بکر دے بارے طرح طرح دیاں گلاں کردے نے حضرت ابو بکر نوں آپ فرماندے نے ابو بکر گھر کی چھڈ آئے حضرت ابو بکر کہندے نے سونیا اللہ تے دے رسول دی محبت چھڈ آیا آپ فرماندے نے ایشا انہاں دوواں چیزاں چوں انتخاب کر لگیاں پہلے اپنے بابا ابو بکر نال مشورہ کر لینا تے ماں عائشہ کہندیاں نے سونیا مینوں مشورہ کرن دی لوڑ کوئی نہیں مینوں دنیا دا مال نہیں چاہیدا مینوں آمنہ دا لال چاہیدا ہے اللہ کو اکبر لا مسجد کے جامع قربان جامع کائنات دے لوگوں اے جے ماں عائشہ دی عظمت اے جے ماں عائشہ دا مقام اے جے ماں عائشہ دا احترام اور جو جواب نبی پاک دی بیوی ماں عائشہ نے دیتا ہے وہ جواب نبی پاک دیاں دوسریاں بیویاں نے دیتا سونیا سن دنیا دا مال نہیں چاہیدا آمنہ دا لال چاہیدا ہے کی عظمتاں بیان کرا میں امی عائشہ دیاں اللہ کو اکبر لا اصل جڑی بات انشاءاللہ واقعہ بیان کر کے بعد ختم کرنا چاہنا جدو نبی پاک نو پیار اتنا ہے جدو میرے پیغمبر نو محبت اتنی ہے جدو میرے پیغمبر دا حضرت عائشہ نال پیار اتنا ہے پھر منافقاں نو برداشت کیتوں ہونا سی نبی پاک دیاں محبتاں ویکھ کے میرے پیغمبر دا پیار ویکھ کے انج کر کے نبی پاک ایک جناب سفر تے گئے واپسی تے سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا دا خار گم ہو گیا اللہ کو اکبر میرے پیغمبر علیہ السلام نے سفر شروع کر دیتا ہے وہ جس عہدے دے اندر ماں عائشہ سن وہ دا جناب ماں عائشہ دا وزن بالکل تھوڑا وہ جڑے اٹھان والے انہوں نے پتہ نہ چلیا ماں عائشہ ہار تلاش کردیاں لیٹ ہو گئیاں نا ادھر قافلہ چلا گیا اللہ کو اکبر اللہ توجہ کرنا خار کرنا اللہ دے خار فیصلے دے اندر کوئی نہ کوئی حکمت ہویا کر دیئے اللہ دے خار فیصلے دے اندر کوئی نہ کوئی بہتری ہویا کر دیئے ادھر نبی پاک نے اپنے ایک صحابی سیدنا حضرت صفوان بن معطل رضی اللہ تعالیٰ کو پیچھے چھوڑیے جڑا کو سامان پیچھے بچ دے انہوں اٹھان دے آنا حضرت صفوان چل دے آئے نا ویکھیا ماں عائشہ نے چادر لئی ہوئی ہیں تے لیٹیاں ہوئی نے پڑھ دے انا للہ و انا الیہ راجعون حضرت عائشہ اٹھ کے بیٹھ جاندیاں نے انہاں سواری بٹھائی ہے ماں عائشہ نو سوار کر لیے اللہ اکبر اللہ ادھر قافلے والے کے جا کے پڑاؤ ڈال دیتے ویکھیا ماں عائشہ نظر نہ آئیاں انتظار دے اندر نے ادھر جدوں ماں عائشہ آ رہیاں نے تے مدینے دے منافق اللہ عبداللہ بن ابی دی زبان دراز ہو گئی دیگر جڑے لوگ سن ان اپنیاں زباناں لمبیاں کر لیاں ماں عائشہ دے بارے تبرہ کرنا شروع کر دیتا ماں عائشہ دے تقدس دے بارے گلاں کر رہیاں شروع کر دیتیاں اللہ کو اکبر اللہ میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا شیر اسلام خطیب پاکستان حضرت مولانا حافظ محمد یوسف قصوری صاحب تشریف لے کے آئے اللہ تعالیٰ انہاں دی زندگی دے اندر علم دے اندر عمر دے اندر برکت عطا فرمائے اور اسی طرح حاجی راشد صاحب تشریف لے کے آئے شاعر اسلام عبدالوہاب صدیقی صاحب حافظ اللہ تشریف لے کے آئے چودھری غلام مرتضیٰ بڑائے صاحب تشریف اللہ صاحب دی آمد نو اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے توجہ ہے بھائی ماشاءاللہ کریے شروع تقریر
تو جو کرنا غور کرنا تک موضوع تے ہونے شروع ہونے لگا ہے تو جو کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دی زوجہ محترمہ دے بارے مدینہ پاک دے اندر اے طوفان بدتمیزی شروع ہو گئے عائشہ دے کردار تے لوگاں نے گلاں کرنیاں شروع کر دیتیاں بڑا لمبا واقعہ تفصیل دی جناب وقت نہیں آئیے میں انشاءاللہ اختصار دینے کے پیغام دے کے گل مکا دینا چاہنا میں غور کرنا توجہ کرنا میرے پیغمبر علیہ السلام بڑے پریشان نے بڑے دکھی نے نبی پاک اپنے صحابہ نے مشورہ کر دینے میرے صحابہ میں نے میرے عقل بیعت دے بارے مشورہ دیو نا میں نے میرے گھر والیاں دے بارے مشورہ دیو مختلف صحابہ نے مختلف مشورے دیتے نبی پاک علیہ السلام فرما دینے عمر یار دسنا تیرا عائشہ دے بارے کی خیال ہے اما عائشہ رضی اللہ تعالی عنہا دے روحانی فرزند سیدنا قدرت عمر رضی اللہ تعالی کو بول کر کے کہندے نے سونیا مینوں دسو نا امی عائشہ دے نال نکاح اپنی مرضی نال کیتا جے یا رب دے حکم نال کیتا ہے عمر عائشہ نال نکاح تے اللہ دے حکم نال کیتا ہے آپ فرماندے عمر کہندے نے سونیا پھر میرا ایمان نے سبحانک ھذا بہتان عظیم سونے آئے بہتان بازیاں نے یہ سارا جھوٹ ہے میرے پیغمبر علیہ السلام اتھوں اٹھے نے سیدھے اما عائشہ رضی اللہ تعالی عنہا دے کول چلے گئے اللہ اکبر نبی پاک اما عائشہ دے قریب بیٹھ گئے آپ فرماندے نے عائشہ کوئی گل نہیں بندے کولوں غلطیاں ہو جاندیاں نے گناہ ہو جاندے نے ان کنتی الممتی بذنب فاستغفری من اللہ تعالی اگر کوئی غلطی ہو گئی ہے اللہ کو معافی مانگ لے اللہ معاف کر دے گا عائشہ رضی اللہ تعالی عنہا دی اکھاں ڈل پیاں رو کر کے کہندیاں نے سونیا مدینے والے گلاں پہ کر دے سن اتنی تکلیف نہیں ہوئی تہاڈی زبان وچوں جملہ سن کے زمین پیراں دے تھلوں نکل گئی ہے انج بابا ابو بکر دے چہرے وال ویکھیا ابا جان بولو نا میرے بارے کچھ بولو نا کچھ صفائی دیو بیٹا باپ دی صفائی بیٹی دے حق دے اندر کون مندا ہے ماں دے ول ویکھیا نا اما جی بولو نا کچھ تے بولو نا تے ماں بھی رو کے وکھا دیندیاں نے بیٹا کی کواں نبی پاک نو تے اما عائشہ نے اپنی جناب درخواست اللہ دی عدالت دے اندر رکھ دیتی ہے اللہ کو اکبر آنسو بغا رہیاں نے تے رو کر کے کہندیاں نے وصبر جمیل واللہ اللہ فرماندیاں نے میرے دکھ دی گھڑی ہے میرے دکھ دا عالم ہے کہ میں نو حضرت یعقوب علیہ السلام دا نام ہی بھول گیا ہے فرماندیاں نے میرا معاملہ تے حضرت یوسف دے والد والا معاملہ ہے تے حضرت یعقوب دا معاملہ کسی انما عشق البسی وحزنی اللہ یعقوب علیہ السلام نے کہا نا میں نے اپنے بیٹے یوسف دیاں خوشبوواں دیاں بیاں نے بیان کر کے پوتریاں پوتریاں جناب تانے دینے شروع کر دیتے بیٹیاں تینوں طرح طرح دیاں گلاں کرنیاں شروع کر دیتیاں حضرت یعقوب فرماتے ہیں میں اپنا دکھ میں اپنا غم اپنے رب دے سامنے رکھنا وا اللہ کو اکبر انما عشق البسی وحزنی الی اللہ میں یاد آئے وکیل صحابہ خطیب شیعہ حضرت قاری عبدالحفیظ فیصل آبادی رحمت اللہ علیہ دعا کرو جتھے لیٹے نے اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرمائے
اللہ انہاں دی قبر نوں جنت دا باغ بنائے ماں عائشہ دے روحانی بیٹے ساری زندگی امی عائشہ امی عائشہ امی عائشہ کر دے 17 رمضان مبارک نو اپنی ماں عائشہ نوں جا ملے اللہ اکبر اللہ حضرت قاری صاحب جدوں ایت پڑھیا کر دے سن انما عاشق البصیر وحزنی الی اللہ اپنا بیٹا یاد آ جاندا جڑا شہید ہو گیا پھر جڑا بیٹا گم ہو گیا نالے ایت پڑھ دے تے نالے رونا شروع کر دے انما عاشق البصیر وحزنی اللہ جدوں سارے دروازے بند ہو جاندے نے جدوں سارے بوئے بند ہو جاندے نے اللہ دا دروازہ کھلا رہندا اے اوے آڈا دکھیا آڈے دکھاں دے اندر کرے ہیں تے اپنے رب دا در مر لے آڈا پریشانیاں دے اندر رہن والے آ تے پریشانیاں دے اندر کرے ہیں تے اپنے رب دے دروازے تے بیٹھ جا تے جڑا رب دے بوئے تے آ جاندے رب دے در تے بیٹھ جاندے اللہ خالی نہیں جے موڑدا کدی رب دے در تے آ کے بیٹھ کے جتر لاتے پایا کر کہ اس کا منگتا ہوں جو منگتا نہیں ہونے دیتا اس کا منگتا ہوں جو منگتا نہیں ہونے دیتا میرا اللہ مجھے رسوا نہیں ہونے دیتا اس کا منگتا تو جو میری طرف تو جو اس کا منگتا ہوں جو منگتا نہیں ہونے دیتا میرا اللہ مجھے رسوا نہیں ہونے دیتا میرے گھر عیب کی کرتا ہے وہ پردہ پوشی میرے گھر عیب کی کرتا ہے وہ پردہ پوشی میرے جرموں کا تماشا نہیں ہونے دیتا میرے جرموں کا تماشا نہیں ہونے دیتا میرا اللہ مجھے رسوا نہیں ہونے دیتا اور بڑا قابل توجہ جملہ محبت رسمات فرمانا اپنے منگتوں کی فہرست میں رکھتا ہے مجھے اپنے منگتوں کی فہرست میں رکھتا ہے مجھے محتاج کسی کا نہیں ہونے دیتا مجھے محتاج کسی کا نہیں ہونے دیتا میرا اللہ مجھے رسوا نہیں ہونے دیتا اس کا منگتا ہوں جو منگتا نہیں ہونے دیتا ماں عائشہ رضی اللہ تعالیٰ نے اپنا دکھڑا اپنے رب دی عدالت دن رکھ دیتا تے کہندیاں نے انما عاشق البصیر عاشق البصیر عاشق البصیر عاشق البصیر عاشق البصیر وغزنی اللہ اللہ میں اپنے دکھڑے اپنے غم تیرے سامنے رکھنیاں اللہ اکبر اللہ میرے پیغمبر ہوتے ہی تشریف فرما نے نبی پاک تے وحی دی کفیت داری ہوگی میرے پیغمبر وحی تو فارغ ہوئے نا آپ فرماندے نے اشوا مبارک ہوئے اللہ نے قرآن پاک دیا اپنا تیری عظمت دے اندر عزت دے اندر نازل کر چھڑیاں نے تے کی قرآن اللہ نے نازل فرمایا ولولا اذ سمعتم قلتم ما يكون
لنا ان نتکلم بغاذا سبحانک ھذا بہتان عظیم۔ معاشہ دی عظمت دے اندر، معاشہ دی برات دے اندر قرآن آیا، تے قرآن کس انداز نہ لایا، اللہ اکبر ولولا اذ سمعتم قلتم ما یکون لنا ان نتکلم بہذا ان نتکلم بہذا ان نتکلم بہذا سبحانک ھذا بہتان عظیم۔ اللہ نے قرآن نازل فرمایا، فرمایا سونیا جدو ان گلاں کیتیاں کیوں نہیں کہہ دیتا سبحانک ھذا بہتان عظیم؟ ہے جو کچھ بھی کیتا جا رہا ہے، جو بھی گلاں کیتیاں جا رہی نے بہتان بازیاں نے، فلحال اللہ نے قرآن نازل فرمایا ان الذین یرمون المحصنات الغافلات۔ اللہ اکبر، اللہ نے قرآن پاک نازل کر کے دسیا، فرمایا جڑے پاک دامن تے الزام لگاندے نے، میں رب دا پاک فیصلے لوئینو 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 فی الدنیا والآخرہ، جنہاں میرے پیغمبر دے حرم، میرے پیغمبر دے حرم تے حملہ کیتا، جنہاں معاشہ دے کردار تے گل کیتی، جنہاں معاشہ دے بارے بہتان بازیاں کیتیاں، فرمایا لوئینو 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 فی الدنیا والآخرہ، دنیا تے بھی انہاں تے لعنتاں تے آخرت دے اندر بھی لعنتاں، جنہیں اس دور دے اندر میرے پیغمبر دے غرم تے امی عائشہ دے بارے گل کیتی، قرآن دا فیصلہ دے واسطے لوئینو فی الدنیا والآخرہ، جڑا اج بھی معاشہ دے بارے کو گل کر دے، قرآن اج بھی کہندا ہے لوئینو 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 فی الدنیا والآخرہ، پڑھو نا لوئینو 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 فی الدنیا والآخرہ، دنیا تے بھی نہ لعنتاں تے آخرت دے اندر بھی نہ لعنتاں، وَلَكُمْ عَذَابٌ عَظِيمٌ، فرمایا نہ واسطے بہت بڑا عذاب ہے، تے قیامت تک اللہ تعالیٰ نے ایک ضابطہ بڑھا دیتا، ایک قانون بڑھا دیتا، فرمایا الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون اولئک مبرؤون اولئک مبرؤون اولئک مبرؤون اولئک مبرؤون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم۔ فرمایا گندیاں عورتاں واسطے گندے مرد، گندیاں مرداں واسطے گندیاں عورتاں، والطیبات للطیبین والطیبات للطیبین والطیبات للطیبین والطیبون للطیبات، فرمایا پاک عورتاں واسطے پاک مرد، پاک مرداں واسطے پاک عورتاں، میرے محمد آپ بھی پاک، میرے پیغمبر دا بستر بھی پاک، میرے نبی آپ بھی پاک، میرے پیغمبر دا حرم بھی پاک، میرے پیغمبر آپ بھی پاک، میرے پیغمبر دی خدیجہ بھی پاک، میرے پیغمبر آپ بھی پاک، میرے پیغمبر دی سودا بھی پاک، میرے پیغمبر آپ بھی پاک، میرے پیغمبر دی عائشہ بھی پاک، میرے پیغمبر آپ بھی پاک، میرے پیغمبر دی حفصہ بھی پاک، میرے پیغمبر آپ بھی پاک، میرے پیغمبر دی ام حبیبہ بھی پاک، میرے پیغمبر آپ بھی پاک، میرے پیغمبر دی ام سلمہ بھی پاک، وہ جویں نبی پاک پاک ایویں نبی پاک دا بستر بھی پاک، میرے پیغمبر دی ایک بیوی تے بے ایمانہ گل کیتی ہے، اللہ نے میرے پیغمبر دے سارے حرم دا دفاع کر دیتا ہے،
ہے فرمایا جنہیں میرے پیغمبر آپ پاک نے انہیں میرے پیغمبر دا بستر بھی پاک ہے اولئک مبرؤون اولئک مبرؤون اے جمع شادی برات اے جمع شادی عزت اے جمع شادہ مقام اولئک مبرؤون مما یقولون اے جو بھی لوگ مایا صاحب دے بارے گلاں کر دے امی انہاں تو پاک نے اللہ کو اکبر اللہ کو پھونک دے تے پھونکے پیا کو بکواس کر دے تے کرے پیا کو معاشہ دے بارے گلاں کر دے تے کرے پیا وہ زبان درازیاں کر دے تے کرے پیا فرمایا اولئک مبرؤون اولئک مبرؤون مما یقولون ایسا ان سارے الزامات تو پاک اونچی عظمت گئے امی اے شادی اونچی عظمت گئے امی اے شادی اونچی عظمت گئے امی اونچی عظمت گئے امی اے شادیوں کی ہویا وکیلے سے آبا بہت ہو گئے نے انہاں دے روحانی بیٹے تے زندہ نے معاشہ دی عزت عظمت دا دفاع ہوندہ رہے گا گاد کے بولو اونچی عظمت گئے امی اللہ ہاتھ چوکے درہ سینہ تان کے جرت نال بولو اونچی عظمت گئے امی اونچی عظمت گئے امی اے شادی اونچی عظمت گئے بولو بولو ہمت نال بولو اونچی عظمت گئے امی اے شادی اونچی عظمت گئے امی اے شادی اونچی عظمت گئے امی اے شادی جڑی گھر مومن دی ماں سے اونچی عظمت گئے امی اے شادی سورہ نور دی جد وی تلاوت ہوئے امی اے شادی روشن صداقت ہوئے سورہ نور دی جد وی تلاوت ہوئے حکم آئے لگ دے گتے پورا کر جائیے تے گل مکا جائیے الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون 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 مما یقولون لهم مغفرۃ ورزق کریم سورہ نور دی جد وی تلاوت ہوئے سورہ نور دی جد وی تلاوت ہوئے امی اے شادی روشن صداقت ہوئے امی اے شادی روشن صداقت ہوئے ہر کاری جگ دے اندر ہر کاری جگ دے اندر امی اے شادہ مدغا سرات سے اونچی عظمت گئے امی اونچی عظمت گئے امی اے شادی یا لکا یا لکا یا لکا یا لکا یا محمد پیغام آیا یا اللہ جتھے کاری شاہ لیٹے نے انہاں دی قبر تے قرآن رحمتاں دا نزول فرمائے اللہ کڈی محبت نال کڈے پیار نال انہاں کلام لکھے اللہ دی قسم جدوں بھی پڑھیے جتھے بھی پڑھیے وکھرا ہی ٹھاٹھ آندا ہے وکھرا ہی مزہ آندا ہے دعا کرو اللہ انہاں دے درجات بلند فرمائے
اللہ تے اپنے علماء دی قدر بھی کریا کرو، جدو ٹر جاندے نے ادو روندے ہو، جدو زندہ ہوندے نے حال بھی نہیں پوچھ دے. دعا کرو ساڑھے جتنے بھی علماء، قائدین، شہداء اہل حدیث اس دنیا تو چلے گئے، اللہ سب دے درجات بلند فرمائے. ہی اللہ کا گی اللہ کا گی اللہ کا گی اللہ کا یا محمد پیغام آیا. ہی اللہ کا گی اللہ کا گی اللہ کا یا محمد پیغام آیا. امی عائشہ تیرا بدا سلام آیا. امی عائشہ تیرا بدا سلام آیا. تطہیر دی چادر دی جگمگ، تطہیر دی چادر دی جگمگ، تطہیر دی چادر دی جگمگ، پوری دنیا چ روشن زیاد سے اچھی عظمت گئے امی عائشہ دی، اچھی عظمت گئے امی عائشہ دی. تیری پاکیزگی پہ نطق فطرت نے شہادت دی. تیری پاکیزگی پہ نطق فطرت نے شہادت دی. عزت دی، عظمت بخشی، فضیلت دی. خدائے لم یزل کا تجھ پہ بارگاہ سلام آیا. خدائے لم یزل کا تجھ پہ بارگاہ سلام آیا. مبارک گئے وہ لب، مبارک گئے وہ لب، مبارک گئے وہ لب جن لبوں پہ امی عائشہ تیرا نام آیا. محبوب نے صدیقہ، محبوب نے صدیقہ، محبوب نے صدیقہ رکھا ہے لقب تیرا. محبوب نے صدیقہ، محبوب نے صدیقہ رکھا ہے لقب تیرا. فقط فرشی ہی نہیں عرشی بھی کرتے گئے ادب تیرا. تیرے حجرہ پاک میں رسول اللہ رکھتے تھے اور رہتے گئے. تیرے حجرے کو امی عائشہ جنت کا ٹکڑا کہتے گئے. اللہ تا قرآن کی اعلان کر فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. یا نساء النبی لستن کأحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فيطمع الذي في قلبه مرض وقلن قولا معروفا وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى وأقمنا الصلاة وآتينا الزكاة وأطعنا الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. اللہ ماں عائشہ رضی اللہ تعالی عنہا دے کردار تے زمین تے
بے ایمانہ بکواس کیتی ہے اللہ نے آسمانہ تو قرآن پاک دی آیتاں نازل کر کے میرے پیغمبر دے حرم نبی پاک دے بستر دا دفاع کیتا ہے اور قرآن قیامت تک سلامت ہے ماں عائشہ دی عزت قیامت تک سلامت ہے جنہیں قرآن پاک دیاں ایتا حق اور سچ نے ایویں میرے پیغمبر دی بیوی میرے پیغمبر دا حرم میرے پیغمبر دا بستر انہاں دا کردار حق اور سچ ہے جڑا اس کردار تے شک کر دے وہ دنیا دا بے ایمان بدبخت انسان ہے ماں عائشہ دی عزت عظمت دا جھنڈا کل بھی بلند سی آج بھی بلند ہے اور انشاءاللہ قیامت تک بلند رہے گا اللہ انشاءاللہ باقی باتاں پھر کسی موقع تے ایویں ماڑا جا تانوں میں عائشہ دی سیرت دے والے تھوڑا جا ٹچ دیتا ہے تھوڑی جی گل سنائیے انشاءاللہ باقی پھر موقع تے اللہ تعالی وہ میں پہلے سنا دیتا ہے دوبارہ سنا ہاں میں پہلے سنا چکا چودھری غلام مرتضیٰ وڑائے صاحب ماشاءاللہ ساڑھے بھائی انہاں دا ایک حکم ہے کیوں بھی سنا دے ماں اجازت اچھا ذرا محبت کو سبحان اللہ ویسے او میں سنا دیتا ہے انہاں دا حکم نہیں ٹالیا جا سکتا دو جملے اور سنا دینا حاجی راشد صاحب بھی تشریف فرما نے اکثر میں حکم کر دے ہوندے نے انشاءاللہ امید انہاں دوواں دی پسند آپس وچ رڑ دی ہے اے بھی انہاں نو قبول ہوئے گا ضرور سنیں گے زاغرا رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے زاغرا رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے اے شجرہ اکو گھر دائے اس گل تو منکر اس گل تو منکر اساں کہنا سڑ دے کھل کے کہنا وہ سڑ دے تے سڑے پہ اس گل تو منکر ہاتھ چوکے اس گل تو منکر اس گل تو منکر سڑ دائے زاغرا رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے ورثہ اکو گھر دائے اس گل تو منکر مومن دا سینہ ٹھر دائے اس گل تو منکر سڑ دائے اس گل تو منکر سڑ دا آپ تینوں دساں میں آقا دیاں دیاں دا زینب زہرا کلثوم رقیہ دا آپ تینوں دساں میں آقا دیاں دیاں دا زینب زہرا کلثوم رقیہ دا اے دیاں پاک رسول دیاں ہن بیگنا پاک بطول دیاں جڑا نبی پاک دیاں بیٹیاں دا من کرے تو سبحان اللہ کو انشاءاللہ انہوں تکلیف جڑی ہوندی ہے تکلیف ود جائے گی اے آتینوں دساں میں آقا دیاں دیاں دا زینب زاغرا کلثوم رقیہ دا اے دیاں پاک رسول دیاں ہن بیگنا پاک بطول دیاں اے دیاں پاک رسول دیاں ہن بیگنا پاک بطول دیاں اے گلشن مدنی سرور دائے اس گل تو منکر گل تو منکر سڑ دائے اس گل تو منکر سڑ دائے اگلا جملہ پھول کرانٹ والا جملہ محبت نال سماعت فرمانا ان پتر جو زاغرا تے ان پتر جو زاغرا تے ان پتر جو زاغرا تے ہے ترتی و نشانی ہے اما عائشہ لوگو حسنین دی نانی ہے عائشہ لوگو حسنین دی نانی ہے رتبہ خدیجہ دا جتنا ہے رتبہ خدیجہ دا جتنا تو من عائشہ نو اتنا اے روڑا سارا زردائے اس گل تو منکر اس گل تو منکر اس گل تو منکر سڑ دائے زاغرا رسول دی